سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی خدا ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ اور 1.25 نبی خدا دے ود ود کے شان والے، 1.25 نبی خدا دے ود ود کے شان والے، اقصاد وچ ملن گے 17 بنان والے، اقصاد وچ ملن گے 17 بنان والے۔ پر مدنی براق والا، پر مدنی براق والا، تینوں اگے کھڑا ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا، سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔ مدنی دی پیروی کر، مدنی دی پیروی کر، راضی اللہ ملے گا۔ سنت دا ثمر تینوں روزے جزا ملے گا۔